محمدی سیڈی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اس میں بڑے ہی مخصوص انداز میں خطاب فرما رہے تھے، اللہ ان کے علم و عمل میں اضافہ فرمائے۔ اور اب شیر پنجاب نہیں بلکہ پاکستان کے دلوں کی دھڑکن حضرت مولانا حافظ محمد یوسف اسروری صاحب آپ سے ہم کلام ہوتے ہیں۔ ان کے ہم کلام ہونے سے پہلے آپ بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، دونوں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مرکزی جمعیت اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس حضرت مولانا حافظ محمد یوسف اسروری صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون اوتیت الشفاء۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسم۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے انتظامیہ اور اسٹیج دی طرفوں افضلیت مصطفیٰ علی الانبیاء، کہ ساڈے محبوب نو دوسرے انبیاء تے افضلیت کی سی
اور دوسرے انبیاء دے مقابلے دے اندر ساڈے نبی دی عظمت اور شان کی سب تو بڑی عظمت اور شان اللہ نے عالم ارواح دے اندر 1,24,000 انبیاء نو کٹھیاں کر کے اللہ نے سب تو پہلے جدو کوئی نبی بھی دنیا چ جلوہ گر نہیں ہویا، کوئی نبی دنیا تے آیا نہیں، اللہ نے اپنے نبیاں نو کٹھیاں کر کے پیغمبر دی افضلیت، آقا دی شان، نبی دا مقام اللہ نے عالم ارواح دے اندر ہی دس چھڑے۔ فرمایا میرے نبیو ایک آن والا آئے گا، اتھے خطاب کیتا ہے صرف انبیاء دی جماعت، یعنی سامعین 1.25 لاکھ انبیاء، خطیب خود خدا تے جلسہ عظمت مصطفیٰ تے رب نبیاں نہ گل کر رہے نے۔ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ یہ گل کدوں ہو رہی ہے؟ جدوں کوئی نبی بھی دنیا تے آیا نہیں، کاف کن دیا منزلہ اجے پیلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بابل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ فرمایا میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، انبیاء علیہم السلام، میری جماعت سن لو، جی اللہ جی تھانو کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، تھوڑیاں کتاباں، نبوتاں، شریعتاں، امامتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسی دوران عربی گرامر دی روح نہ سمہ تراخی واسطے ہوندے، اگے نون سکیلہ دا لے آکے اللہ پار پا کے نبیاں نہ وزن پا کے گل کر رہے نے۔ فرمایا میرے نبیو تھانو میں کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، امامتاں دے تاج پہنا دیاں، تھانو میں دنیا تے پیج دیاں۔ اسی ہی دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے۔ اللہ جی تسی دس دیو۔ فرمایا جدو میرا رسول آ جائے، او دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے، اپنیاں کتاباں دیاں موراں نہیں جے چلانیاں، اپنیاں شریعتاں دا نظام نہیں جے چلانا، اپنیاں امامتاں دے مسلیاں نو ویلیاں کر دینا ہے، فارغ ہو جانا ہے جدو میرا نبی آ جائے۔ آئیے ذرا غور کیجئے، اہل نارووال والے ہو، اردہ گرد ہون والے ہو، قرآن دیو پروانے ہو، اللہ اپنے نبیاں دے نالو اپنے محبوب نو کیویں عظمت دے رہے نے۔ فرمایا جدوں آ جائے تھوڑیاں نبوتاں بند،
ਸ਼ਰੀਅਤਾਂ ਬੰਦ, ਤੁਹਾਡੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਬੰਦ, ਤੁਹਾਡੀ ਇਮਾਮਤ ਦਾ ਮਸੱਲਾ ਵੀ ਜਿਹੜਾ ਲਪੇਟਿਆ ਜਾਏਗਾ। ਬਲਕਿ ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਅੱਲਾ ਜੀ ਤੁਸੀਂ ਦੱਸ ਦਿਓ। ਫਰਮਾਇਆ ਲਾ ਤੁ'ਮਿਨੁ ਨਬੀ ਵਲਾ ਤਨਸੁरुन्ना, ਤੁਸਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਛੱਡ ਕੇ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਬਣ ਜਾਣਾ। ਉੱਚੀ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣ ਦਾ ਪਰਚਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੇ ਖਰਚਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। परेशान क्यों होंडे हो? बोल दे रही। इस वास्ते तुसा उहदे आन तो बाद अपनियां किताबां चलानियां। लातो मैनू नबी दा दूजा तर्जमा सुन लो। फरमाया मेरे नबीओ कायनात सारी तुहाडा कलमा पढ़े, तुसा सारियां ने मिल के मेरे मुस्तफा दा कलमा पढ़ना है। तीसरा तर्जमा लातो मैनू नबी, फरमाया मेरे नबीओ तुसी दुनिया दे इमाम बन के जा रहे हो, लेकिन मेरे मुहम्मद दे मुक्तदी बन के जा रहे हो। तुसी दुनिया दे इमाम जड़ा आ रहा हो तुहाडा इमाम। हुण बड़े बड़े अकलमंद, बड़े बड़े तना बंदे, बड़े बड़े परे पंचायत दे बड़े बड़े चौधरी पढ़े लिखे इस मजमे च बैठे। नबी दे आन तो बाद हुण आदम नबी दी नबूवत क़यामत तक चल सकदी? वो बोलो दे सही। उन्हां दे सहीफे चल सकते ने? मेरे पैगंबर दे आन तो बाद नबी आदम दे 10 सहीफे नबूवत नहीं चल सकती। नबी अदरीस दे 30 सहीफे नबूवत नहीं चल सकती। नबी शीश दे 50 सहीफे नबूवत नहीं चल सकती। मेरे पैगंबर दे आन तो बाद नबी इब्राहिम दे 10 सहीफे नबूवत नहीं चल सकती। मेरे पैगंबर दे आन तो बाद लोगों सुन लो, नबी मूसा दी तौरात ते नबूवत नहीं चल सकती। नबी ईसा दी अंजील ते नबूवत ना चले। मेरे पैगंबर दे आन तो बाद हजरत दाऊद दी ज़बूर ते नबूवत ना चले। ये सहीफे शामिल करके 103 किताबां बनदियां ने टोटल, जड़ियां आसमान तो नाजल होइयां ने। ये नारोआल दी किसे मस्जिद च बह के नहीं लिखियां गईयां, किसे मरकज च बह के नहीं लिखियां गईयां। ये मुनज़्ज़म मिन अल्लाह ने। आमीना दा लाल दुनिया ते आ गया है। मेरे पैगंबर दे आन तो बाद कयामत तक कोई सहीफा नहीं चल सकता, कोई किताब नहीं चल सकती, किसी नबी दी नबूवत नहीं चल सकती, किसी नबी दी शरीयत नहीं चल सकती। फिर मैं फैसला तेरी अदालत चो लेना चाहना। मेरे दोस्ता, जे तू बरेलवी भाई है तावी दे, देवबंदी भाई है तावी दे, अगर शिया तावी दे, अहले हदीस है तावी तेरी अदालत च फैसला रखना चाहना। मेरे पैगंबर दे आन तो बाद 1,24,000 अंबिया दियां नबूवतां नहीं चल सकदियां, किसी नबी दी शरीयत नहीं चल सकती। फिर जमीन ते बनन वाली फिका किवें चल सकती है? अज दे इमाम दा कौल ते फतवा किवें चल सकता है? बोलिए चल सकता है? कयामत तक जिन्ने नबी आने ने, कोई नबी आ सकता कयामत तक? हजरत आदम दुनिया तो चले गए, नबूवत गई, शरीयत गई। मूसा दुनिया तो चले गए, नबूवत गई, शरीयत गई। हजरत याकूब यूसुफ दुनिया तो चले गए, नबूवत भी गई, शरीयत भी गई। मैं कुर्बान चावा इब्राहिम चले गए, नबूवत गई, शरीयत गई। और 1,24,000 अंबिया दुनिया तो तुर गए, उन्हां दी नबूवत भी नाल ही गई, शरीयत भी नाल ही गई। लेकिन आमीना दा लाल दुनिया तो चला गया। आप दी नबूवत भी कयामत तक के, आप दी शरीयत भी कयामत तक के। नवा नबी भी कोई नहीं, नवा दीन भी। बोलो बोलो, जिन्होंने नबी अलैहिस्सलाम ते ईमान है ना, वो बोलन, बाकी चुप कर। नवा दीन भी कोई नहीं, नवा नबी भी। आउची बोलो, नवा नबी भी। नवा नबी आना ही नहीं। जे नवा नबी आएगा तो नवी किताब ले आएगा ना। कुर्बे क़यामत एक नबी आएगा जिदा ना है हजरत ईसा अलैहिस्सलाम। उनके दमिश्क के अंदर एक सफेद रंग का मीनारा है, वो मीनारा बन चुकी है। जग्गा दे पीर फरमाते ने वो मीनारा कुर्बे क़यामत बनेगा। वो मीनारा बन चुकी है। हजरत ईसा अलैहिस्सलाम ने इस तरह करके फरिश्तियां दे परां दे उत्ते हाथ रखे होंगे। फजर दी अजान हो चुकी होएगी। हजरत ईसा दा उस मीनारे ते नजूल होएगा। सिर दे पाला चो पानी नुचर रहा है।
حضرت امام مہدی جنہاں دا اصل نام محمد بن عبداللہ ہے، وہ مصلی امامت تے موجود ہون گے، نماز پڑھان واسطے کھڑے ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام نو ہوندیاں ویکھن گے، فوراً نبی دی حدیث ذہن چ آ جائے گی، آج پیغمبر دی حدیث سچی ہو گئی ہے۔ حضرت امام مہدی کہن گے آ جاؤ اگے، تسی نماز پڑھاؤ، اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہاں، تسی نبی ہو، اسی تھوڑے پیچھے نماز پڑھنا چاہنے ہاں۔ امام مہدی مصلی چھڑ کے پرا ہو جان گے، حضرت عیسیٰ علیہ السلام نو جدوں کہن گے تے نبی عیسیٰ علیہ السلام جواب کی دین دے نے، آندے نے نماز تسی پڑھانی ہے، میں تھوڑے مگر پڑھنی ہے، کیوں؟ میں اج نبی بن کے نہیں آیا، میں محمد دا امتی بن کے آیا ہاں۔ میں کی بن کے آیا؟ میں اج نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا۔ دیکھ لو نبی بھی آئے گا، میرے محمد دا امتی بن کے آئے گا۔ آئیے ایک مثال اور پیش کراں، لَتُؤْمِنُنَّ بِهِ دے حوالے دے نال فرمایا ضرور پر ضرور تسا ایمان لے آنا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تورات دا ورقہ پھڑے ہے، ایویں پیج کی تو مل گیا تے پھڑ کے پڑھن لگ پے، پوری تورات نہیں، ناروال دے باسیو تورات اسمانی کتاب ہے، منظم من اللہ۔ حضرت عمر نے ایک ورقہ ارادتاً نہیں پھڑیا، کدے پیاسی پھڑ کے پڑھن لگ پے، نبی علیہ السلام دی نظر پئی، میرے پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا، ایک تورات دا ورقہ ویکھیا ہے تے نبی دا چہرہ سرخ ہو گیا ہے۔ آج مولوی حدیثاں دے مقابلے چ کنیاں کتاباں چکی پھر دینے، آج آمینہ دے لال زندہ ہوندے تے میرا خیال کہندہ وہ راضی ہوندے، وہ بولو دے صحیح راضی ہوندے۔ اے حدیث ٹھیک ہے لیکن میری لال کتاب چاہے فتوہ لکھیا میں نہیں مانتا، یہ حدیث ٹھیک ہے میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا، یہ حدیث ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے میں نہیں مانتا، یہ حدیث ٹھیک ہے میری قیاس اور رائے کے خلاف ہے میں نہیں مانتا۔ آئیے سنیے مسلک اہل حدیث، مسلک اہل حدیث دا پیغام نوٹ کیجئے، مسلک اہل حدیث دی للکار تے غور کیجئے۔ اہل حدیث تے ایک کے خطیب ایک کے کارکن دا اعلان سن لو، جتھے آمینہ دے لال دی حدیث آ جائے، کائنات دیاں ساریاں باتاں ٹھکرائیاں جا سکدیاں نے، لیکن محمد دی حدیث تے پرچم نو لہرایا جائے گا، باقی ساری کائنات نو ٹھکرایا جائے گا۔ کہو انشاءاللہ۔ حضرت عمر نو رضی اللہ تعالیٰ نو ابو بکر آندے نے، عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے وال ویکھ، جدو اس طرح نظر اٹھائی عمر نے آقا دا چہرہ ویکھے آندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، سونیا میں اللہ دے رب ہونتے اسلام دے دین ہونتے تھوڑے نبی ہونتے راضی ہاں۔ آقا فرماندے نے عمر اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے گا نا، انہیں بھی نبی بن کے نہیں ہونا بلکہ محمد دا امتی بن کے ہونا۔ نال کی گیا سن لو توجہ نا، آقا فرماندے نے لو کان موسیٰ حیّن، موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے، فرمایا تسی منو چھڑ کے موسیٰ دی اتباع کرو، منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ، تسی منو چھڑ کے موسیٰ دی پیروی کرو، فرمایا لَزَلَلْتُمْ، عمر تسی گمراہ ہو جاؤ گے۔ ہن بڑے بڑے عقل مند بندے بیٹھے نے، میں بات تو تسا احباب دے سامنے رکھنا چاہنا، اگر نبی نو چھڑ کے نبی دے پیچھے لگے آ جائے، نبی دے دروازے نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے، آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے، آج نبی نو چھڑ کے امتی کو جایا جائے۔ بولیے اے ساڈا مسلک ہے، تسا فیصلہ آپے ہی کر لینا، اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی، دس کی رہ گئی گل امامہ دی۔ جتھے شیخ القرآن لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رہا، اور تسا فیصلہ آپے ہی کر لینا، اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی، دس کی رہ گئی گل امامہ دی، جنوں ملے حضوری آقا دی، انہوں کی لوڑ غلامہ دی، اے آمن حدیث
آمن حدیث ساریاں پکڑنیاں چڑھ دے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامہ دی جتھے نبی دی حدیث آ جائے کسے مفتی دا فتوہ نہیں چلے گا جتھے نبی دی حدیث آ جائے کسے امام دی فقہ نہیں چلے گی جتھے نبی دی حدیث آ جائے کسے امام دا قول نہیں چلے گا جتھے نبی دی حدیث آ جائے کسے کائنات دے اندر کسے مولوی دا فتوہ نہیں چلے گا آئیے سنیے حضرت عمر بن خطاب دی عدالت لگی ہے ایک عورت نو پیش کیتا جاندہ ہے اس عورت نے بدکاری کر لی ہے زنا کر لیا ہے پاگل ہے حضرت عمر کہیں دینے لے جو انہوں مدینے تو باہر جا کے انہوں پتھر مار کے رجم کر دے ہونا صحابہ انہوں رجم لگے نے کرن سامنے حضرت علی اوڑ پہ چار دینے علی آندھنے کی لگے ہو کرن کہنے لگے جی عورت نو رجم لگے کر انہیں غلطی کی تھی فرمایا بدکاری کی تھی فرمایا تے عورت پاگل ہے پاگل تے حد قائم نہیں ہوندی وہ اگواندنے جی عمر بن خطاب نے فتوہ دیتا ہے حضرت علی آندھنے عمر دا فتوہ ویکھاں کہ محمد دی حدیث ویکھاں عمر دا فتوہ ویکھاں کہ محمد دی حدیث ویکھاں ٹھہر جاؤ منو عمر نہ گل کر لین دیو حضرت علی آئے حضرت عمر بن خطاب دے کول آئے فرمایا عمر جی اس عورت تے رجم کرن دا فتوہ تسی دیتا ہے جی میں دیتا ہے فرمایا نبی دی حدیث روفی القلم عن الثلاث تین بندے ایسے نے جنہ تو اللہ نے اپنی قلم نو چک لیا ہے پہلا بندہ سبی حتی یبلغا پہلا بندہ ہے بچہ ہے بچے کو گناہ سرزد ہو جاندہ ہے او دیتے حد قائم نہیں ہوندی بالغ ہو جائے دوسرا بندہ النائم حتی استیقظا دوسرا بندہ جڑا ستا ہے ستیاں پہ خواب چ گناہ ہو جاندہ ہے ستے بندے تے حد قائم نہیں ہوندی بیدار ہو جائے تیسرا بندہ عمر جی المجنون حتی یفیق پاگل بندہ جڑا ہے او دیتے حد قائم نہیں ہوندی کہ وہ ٹھیک ہو جائے عمر تیرا فتوہ مننا کہ محمد دی حدیث مننا ایک حدیث سنائی نارووال دے باسیو ایک حدیث عمر نو حضرت عمر نے ایک حدیث سن کے کی کیا ہے اللہ اکبر لولا علی اللہ حلق عمر اللہ سب تو وڈا ہے اگر اج عمر نہ ہوندے اگر اج علی نہ ہوندے عمر ہلاک ہو گیا سی صرف ایک حدیث سنائی حضرت عمر نے اپنا فتوہ واپس لے لیا ہے اینو کہیں دے نے مسلمانی اینو کہیں دے نے مومن اے جی مسلمان وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون جتھے پیغمبر دی حدیث آ جائے آقا دا فرمانا سنیے حضرت عمر دے کول ایک بندہ ہوندہ ہے آن کے اندہ عمر جی ایک عورت نے مناس کے حج ادا کر لیا ہے حج مکمل کر لیا ہے تے اون لگیا طواف الوداع کرید ہے جدوں حاجی نکل دینے حج کر کے تے طواف الوداع کر دینے جدوں نکلی دے عورت نے طواف الوداع کرنا ہے تے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چورن نماز نہیں پڑھ سکتی روزہ نہیں رکھ سکتی فرمایا عمر جی وہ جڑی عورت ہے وہ طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر آئے گی حضرت عمر کہیں دن اتھے ہی رہے طواف الوداع کر کے آئے مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے آئے وہ بندہ کو کہیں دے نبی دی حدیث ہے جی وہ طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر نے وہ دے وال ویکھیا فرمان لگے جدو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے ایسی آندہ جی جلاد نو کیا کوڑا لے کے آ فرمایا نو اتھے مدینے دے چوک چ لمحہ پاؤ آندہ جی میرا قصور میرا جرم میں حدیث سنائی ہے تسی اپنی قیاس اور رائے نہ فتوہ دیتا ہے منو حدیث سنان دے وچ کوڑے پہ مار دے ہو حضرت عمر کہیں دے نے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارنا کوڑے تے اس وجہ تو لگا مارن تیر کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کی آئے ہیں کیوں آئے ہیں عمر دے دروازے تے
اعلان کر دیتا مسجد نبوی دے ممبر تے چڑھ کے، فرمایا مدینے دے لوگو اج تو بعد جدے کو محمد دی حدیث موجود ہوئے عمر دے دروازے تے فتوہ لین آئے گا، عمر انہوں مدینے دے چوکاں لمحہ پا کے کوڑے مارے گا۔ تے اج عمر زندہ ہوندے ناروال دے کھمبیاں تے بھی مولوی ٹنگے ہونے سن۔ بول دے نبی دی حدیث نو چھڑ کے جڑا اوراں پراں جائے تے عمر دی عدالت انہوں معاف تے نہیں نہ کر دی۔ پتہ جی نا جدو فیصلہ نبی نے کیتا ہے، ایک منافق تے ایک نام دا مسلمان ہے، انہوں نے کہا ننگ دے فیصلہ عمر کو بھی کرا لئیے، تو انہوں نے کہا جی تھوڑے تو پہلے فیصلہ تھوڑے تو وڈے نے کر دیتا ہے، تھوڑے تو بڑے نے کر چھڑیا۔ اچھا تلوار لے آئے، فرمایا جدہ فیصلہ زبان محمد کرے تے او دا انکار کرے، پھر او دا فیصلہ تلوار فاروق کر دیئے، زبان فاروق نہیں کر دی۔ سنیے ای مسلک اہل حدیث ہے، اوراں پراں جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ کتوں لبنا ہے صاحب بولو دے سے، مدینے ہو یا مکے ہو، ایویں ہی پاکستان دیاں بستیاں تے شہراں چو صاف نہیں لبنا، انڈیا چو صاف نہیں لبنا، اوراں پراں جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ جتو ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے، دین والا کھوجو وکھرا لو آئے گا، حشر نو نکمہ ہو پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ، اوتھے ایکو یہ حوض مدینے والے چندہ، لین لگی ہوئے گی اے وچ کھڑے ہونگے، کئیاں امامہ اوتھے ٹھوٹے پھڑے ہونگے، مانگ پین کے چاٹ جنہیں اپنا نگانائی، 10 کملیاں انہیں تینوں کی پیانائی، ساریاں امامان دے خیال دلاں وچوں کٹ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ۔ اے جے مسلک اہل حدیث ہن نبی دی عظمت تمام انبیاء دے ہوتے آؤ اے وعدے دی تکمیل کتے ہوئی ہے۔ اقصی دی مسجد 1,24,000 انبیاء بما وجود جمع ہو گئے، آمینہ دے لال اتھے حاضر بھی نے ناظر بھی نے۔ گل ذرا توجہ نہ سننے والی اذان ہو گئی، اذان ہون تو بعد حضرت آدم کہیں دے نے میں صفی اللہ جماعت تے میں کراواں گا، موسیٰ دے نے میں کلیم اللہ مسلح تے میں کھلواں گا، عیسیٰ دے نے میں روح اللہ مسلح تے میں کھلواں گا، میں قربان جاواں جدو نماز دا ٹائم ہویا ہے۔ اللہ کہیں دے نے میرے نبیو او وعدہ یاد کرو عالم ارواح والا، تسی آپ کیا سی جدو حاضر ناظر زندہ ہوئے گا نا وہ ساڈا امام ہوئے گا، ہی سارے ہو دے مقتدی ہوواں گے۔ تے آج سوچن دے بھی مسلح تے میں کھلونے، اور سنو ناروال دے باسیو توجہ نہ بات سنن والی ہے۔ رستہ چڑھ دیو بھی میرے محترم آ رہے ہیں، رستہ چڑھ دیو کہ فاز کانج شامل کر دے آنگے تے آج نبی حاضر ناظر زندہ ہوئے تے مولی صاحب جماعت آپ کرا چھڑن، ایدہ فیصلہ تو ہی آپ ہی کر لیا جائے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ سارے انبیاء فقیت اللہ نے دیتی عالم ارواح دے اندر بھی اور مسجد اقصی دے اندر بھی، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اللہ نے بعض نو بعض تے فضیلت اور عظمت نہ نوازے ہے۔ آئیے حدیث مصطفیٰ سن لیجئے، میں اپنی بات ختم کراں۔ آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جڑیاں اللہ نے منو دتیاں نے کسے ہور نبی نو نہیں دتیاں۔ پہلی گل ہے اوتی تو جوامی القلم، اللہ نے جامع کلمے منو دتے نے،
کسے اور نبی نو عطا نہیں کیتے، جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتوروں سے کھل نہ سکا، وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں، چند میرے پیغمبر دیا حدیث موجود نے۔ اللہ نے ایک ایک کلمے دے اندر اللہ نے سمندر نو کوزے نو دریا نو بند کر دیتا ہے۔ آئیے میرے پیغمبر علیہ السلام، میں قربان جاواں، نبی علیہ السلام دی ایک حدیث دے معنی دے لحاظ نہ، مطالب دے لحاظ نہ بہت زیادہ وسیع و عریض ہے۔ آقا فرماندے نے چیز کسے نو نہیں دیتی جیڑی چیز اللہ نے منو عطا کر دیتی ہے، جامع کلمے منو دیتے۔ دوسری گل وَنُصِرْتُ بِالرُّعْبِ، ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا حیبت روب تاری ہو جاندہ ہے۔ وہ دی بین دلیل ہے وے آقا علیہ السلام معراج دے دن اپنے گھر چو نکلے، کافرہ نے آپ دے گھر دا محاصرہ کیتا ہے، انہاں کو تلوارہ موجود نے، میرے پیغمبر اپنے گھر دے اندر نے، لیکن کسے کافر دی جرت نہیں آپ دے گھر دے اندر داخل ہو جائے۔ غار ثور تے مشرکین مکہ پہنچے لیکن کسے دی جرت نہیں غار ثور دے اندر داخل ہو جائے۔ کیوں؟ وَنُصِرْتُ بِالرُّعْبِ، ایک مہینے دی مسافت دے ہوتے اللہ نے دشمن دے دل دے اندر میرا روب طاری کر دیتا ہے۔ تیسری بات فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ نے ایک مہینے دی مسافت فرمایا پوری زمین نو اللہ نے میرے واسطے مسجد بنا دیتا ہے۔ یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر، مجوسی نماز پڑھدا ہے اگ دے سامنے، ہندو نماز پڑھدا ہے اپنے گرجے دے اندر۔ آئیے ذرا غور کیجئے، وہ لوگوں ہندو نماز پڑھدا ہے گرجے دے اندر، عیسائی نماز پڑھدا ہے اپنے معبد خانے دے اندر، لیکن جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، شیمہ دے ویر دیاں واریاں آئیاں، اللہ پاک نے فرمایا میرے محبوب جی اونٹاں دے واڑے تو علاوہ، میرے محبوب جی چرستے تو علاوہ، قبرستان تو علاوہ، روڑی تو علاوہ، حمام تو علاوہ، یہ جڑیاں 5-6 جگہ نے، انہاں تو علاوہ پوری زمین میں تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے، جتھے دل کردہ نماز پڑھ لو نا قبول میں کر لواں گا۔ اللہ میرا کوئی امتی جنگل چکل ہے مسافر ہے، وہ دا دل کردہ ہے میں جماعت نہ نماز پڑھا، میں ستائیاں نمازاں دا ثواب لواں، اللہ جنگل چ پانی بھی کوئی نہیں کی کرے گا، فرمایا میں تیمم بھی تیری امت نو دے دیاں گا، مٹی تے ہاتھ مارے چاڑ کے اپنے منہ تے پھیر لوے، تیمم ہو جائے گا اذان پڑھ کے، اللہ دا دل کردہ میں با جماعت نماز پڑھا، فرمایا اذان پڑھ کے تکبیر کہہ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا۔ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ آؤ نظرہ چوتھی بات وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت رو میرے واسطے حلال کیتا ہے، کسے نبی واسطے حلال نہیں کیتا۔ اٹھائیے صحیح البخاری کتاب الجہاد ہے، پہلی حدیث ہے، ایک نبی نکلے نے جہاد واسطے، یہ نہ حضرت امام بخاری نے صحیح بخاری چ نہیں لکھیا، فتح الباری چ امام ابن حجر رحمہ اللہ نے لکھیا ہے، یہ نبی دا نام یوشع بن نون ہے، نکل دے نے مجاہد نال لے سپاہ فوج نال لئی لے کے نکلے، فرمایا 3-4 قسم دے بندے نہ آیا جے، جنہیں مکان دی چھت کوئی نہیں ہوئی نہ آئے، جنہیں شادی نہیں ہوئی ہے ہوئی نہ آئے، جنہیں بکریاں گبڑنے ہوئی نہ آئے، باقی سارے بندے آ جاؤ میدان چ جمع ہوئے، سامنے سورج غروب ہو رہا ہے، آندے نے سورجا تو بھی اللہ دے حکم دا پابند ہے، میں بھی اللہ دے حکم دا پابند ہاں، اللہ اس سورج نو کھلار دے، وہ لوگوں سورج کھلوتا رہا ہے، نبی لڑتا رہا ہے، فتح ہو جاندی ہے، مال غنیمت دا ٹیر لگ گیا ہے، نبی اپنے ساری فوج نو لے کے علیحدہ ہو گئے، آسمان تو آگ آئے گی مال غنیمت کھا جائے گی، لیکن آسمان تو آگ گاؤندی نہیں، نبی سمجھ گیا ہے اس مال غنیمت جو کسی نے چوری کی تھی ہے، فرمایا ہر قبیلے دا بندہ میرے ہاتھ بیعت کرے نا، ایک بندے دا ہاتھ نبی دے ہاتھ نہ چمٹ گیا ہے، فرمایا تیرے قبیلے والے دوسرے بندے بھی بیعت کرن، دو بندیاں دا ہور چمٹیا، فرمایا جو چوری کیتا ہے لے کے آؤ نا، انہاں گائے دا سارا اندہ جڑا سونے دا سی جڑا چوری کیتا سی بیت المال اس مال غنیمت دے وچوں لے کے آئے، اتے لے کے رکھے، آسمان تو آگ گئی تے کھا گئی۔ اسلام دا پہلا مارکہ غزوہ بدر ہویا ہے، مال غنیمت مسجد نبوی چ آیا ہے، جگہ دے پیر بڑے پریشان نے، اج میرے واسطے کی حکم ہوئے گا، اللہ میرے واسطے کی آرڈر ہے، پہلے نبیاں دا مال غنیمت تے آسمان تو آن کے آگ کھا جاندی سی، فرمایا میرے جبریل جاؤ میرے محبوب نو کہہ دیو فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ
اللہ غفور الرحیم۔ فرمایا خود بھی مال غنیمت کراؤ، یاراں نوں بھی کھواؤ نا۔ اللہ اکبر کبیرہ، یہ بھی چیز کسے نبی نو اللہ نے عطا نہیں کی تھی۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ یہ 5 نمبر، 5ویں چیز کیڑی ہے؟ وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً۔ وہ لوگوں جنہیں نبی آئے نے، کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی ایک شہر دا نبی بن کے آیا ہے، کوئی ایک ڈویژن دا نبی بن کے آیا ہے، کوئی ضلع دا، کوئی تحصیل دا، کوئی شرق دا، کوئی غرب دا، کوئی شمال دا، کوئی جنوب دا نبی بن کے آیا ہے۔ لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً۔ میرے محبوب جی، تسی ایک ضلع دے نبی نہیں، ڈویژن دے نہیں، تسی ایک خاندان دے نبی نہیں، قبیلے کنبے دے نبی نہیں، 10 سال واسطے، 20 سال واسطے، 950 سال واسطے نہیں، تسی شرق تے غرب تے شمال تے جنوب تے نبی نہیں۔ میرے محبوب جی، جتھوں تک میں ارشاد رب دی خدائی ہوئے گی، اتھوں تک سونیا تیری مصطفائی ہوئے گی۔ فرمایا کہ سن لو 6ویں چیز، وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ۔ اللہ نے ختم نبوت دا تاج بھی مینوں پہنایا ہے۔ میرے تو اگے نبوت دی گڈی نہیں چلے گی، آخری اسٹیشن میں ہی ہاں، اس تو اگے ہن ختم نبوت دی گڈی نہیں چل سکتی۔ جڑا چلائے گا وہ مرتد، بے ایمان، کذاب، جھوٹا ہوئے گا۔ آئیے ختم نبوت دا تاج، باقی جنہیں نبی گزرے انہاں نو نبوت دے تاج پہنائے، لیکن آمینہ دلال دی واری آئی، اللہ نے میرے نبی نو 2 تاج پہنائے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ آخری بات سن لو، اوتی تو شفا، 7ویں چیز ہے کہ میں قیامت دے دن اپنی امت دی سفارش کرانگا۔ جدو سارے نبی جواب دے دیں گے، ادو کم کنے ہونا ہے؟ وہ بولو وابیو تھوڑے پیر نے کم ہونا۔ سانو لوگ آندھے وابی بے پیرے نے، نہ پیر ہی کو نہیں، لو ہے گل کر کسے نہ ساڑے پیر نے چہل پہل ہو جانی ہے قیامت۔ اور میں کیا ہوتے ہی کوئی پیر دا چنڈا ہونا، باقی کسی دا ڈنڈا بھی نظر نہیں ہونا۔ بولتے نہیں، چنڈا ہی کوئی ہے، لواء الحامد، اس چنڈے تھلے سارے نبی جمع ہونگے۔ اللہ سانو سارے نوتے جمع کر دے۔ اللہ جڑے ہولی آمین آدھنے انہوں 10 سال بعد کر دیں، کہو اچھی کہو چنڈا ہوتے ہی کوئی ہے۔ شفارش بھی آمینہ دلال نے کرنی ہے، سارے جواب دے دینا ہے۔ اوتھے ہی کوئی پیر ہے، واہ امام ابن کثیر رحمت اللہ علیہ بڑی کمال دی گل لے گئے۔ تفسیر ابن کثیر، یوم ندعو کل اناس بامامہم دے تحت امام صاحب لکھ دے نے قیامت نو ہر بندے نو دے امام دے نام تے پکاریا جائے گا۔ حنفیہ نو امام ابو حنیفہ دے نام تے، مالکیہ نو امام مالک دے نام تے، شافیہ نو امام شافی دے نام تے، حنبلیہ نو احمد ابن حنبل دے نام تے۔ لیکن وہابیو اہل حدیثو تھوڑی واری آئے گی، تھوانو قیامت دے دن پکاریا جائے گا تے محمد دے نام تے پکاریا جائے گا۔ اوتھے پیر کم ہونا ہے، ساڑھے ہی ہونا ہے۔ محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا۔ محشر دے دن جتے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ محشر دے دن جدوں توپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں ہونا۔ دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اوتھے دروازہ بھی جنت دا کھڑکانا ہے تے کنے؟ او بولو دے صحیح یار۔ اہل حدیثاں دے پیر نے، پیر بھی ایسا ہے جدا پیر ہی کوئی نہیں۔ ایتھے ہر پیر دا پیر موجود ہے۔ اگلے دن پیر پگاڑا مرے ہے، او دا پیر چنگ تو گیا ہی او دا جنازہ پڑھان، لیکن ہاں انہوں پیر منے ہے جدا پیر ہی کوئی نہیں۔
ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਕਾ ਦੇ ਨਾਲ ਹੋਵਾਂਗੇ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਵਾਂਗਾ, ਮੈਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਵਾਂਗਾ, ਅੱਗੋਂ ਆਵਾਜ਼ ਆਏਗੀ ਮਨ ਦਕਲ ਬਾਬ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਉਣ ਵਾਲਿਆ ਕੌਣ ਹੈ? ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੀ ਕਵਾਂਗਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੇ ਆਮਨਾ ਦਾ ਜਾਇਆ, ਉਹ ਜਲਦੀ ਜन्नत दरवाजा खोलो मैं उम्मत नाल ले आया। जाना है इंशाअल्लाह जन्नत। ऐ मसलक अहले हदीस है, इबादत खुदा दी ते इताअत मुस्तफा दी। और इंशाअल्लाह मैं आखिर ते ऐलान करना चाहना, मैं रात भी परसों रात भी हर कॉन्फ्रेंस के अंदर कह रहा कि लोगों मरकजी जमीयत अहले हदीस का साथ दियो, हजरत प्रोफैसर साजिद मीर साहब का साथ दियो, जमात के नाल वाबस्ता रहो। जेड़ा दरखत के उत्ते पत्ता मौजूद रहिंदा है, दरखत नाल वाबस्ता रहिंदा है, वो हरा रहिंदा है, जेड़ा कट जाए वो सुक जांदा है। धड़े ना बंदे दा धड़ जिंदा रहिंदा है, अगर धड़ा नहीं तो कुछ भी नहीं। इस कायनात के अंदर पूरियां जमातां दी मां मरकजी जमीयत अहले हदीस है। बाकी सारियां जमातां इहदे विचों जन्म लिया है, लेकिन पूरियां जमातां दी मां सब तो पुरानी साडे असलाफ दी जमात है, वो मरकजी जमीयत अहले हदीस है। याद रखो फितरे हर दौर च उठते रहे ने, शरारतां करने वाले हर दौर च शरारतां करते रहे ने, लेकिन मैं पूरे हाउस दे कोलों इस बात दा वादा लेना चाहना, हाथ चुक के मेरे नाल वादा करो इंशाअल्लाह मरांगे भी जमात वास्ते और जियांगे भी तेरा मीर मेरा मीर, तेरा मीर मेरा मीर, मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान। आखिर दावाना